کہ اللہ رب العالمین نے انسان و عقل کتنی کا عطا فرمائی کہ جتنی روح زمین دے ریت دے ذرے ریت اور مٹی دے ذرے نے ذرہ پتہ کتنا بڑا ہوندہ ہے اے جڑا ریت دا ایک دانہ چک لئیے تھی انہوں ذرہ نہیں کہندے انہوں ذرہ نہیں کہندے سمجھ آ رہی نا ذرہ تسی کہتے ویکھنا ہوئے نا تے سورج چڑھیا ہوئے روشن دان کھلا ہوئے یا کسے دروازے دی کھڑکی دے وچوں توپ اندر آ رہی ہوئے روشنی اندر آ رہی ہوئے سورج دی اس روشنی دے وچوں دیکھیا کرو کوئی پورجی اڑ رہی ہوندی ذرات اڑ رہے ہوندے نہیں انہوں ذرہ کیا گیا او ذرہ وے کہ اس ذرے دے برابر باب آدم علیہ السلام تو لے کے قیامت تک آخری آن والے انسان تک اللہ رب العالمین نے ایک ذرے دے برابر بھی انسانیت نو عقل عطا نہیں کی تھی دوبارہ پھر کر دینا ماں کہ کل کائنات نو اللہ نے کتنی عقل عطا کی تھی ذرہ اور ذرے دے وچوں اللہ نے باب آدم تو لے کے آخری انسان تک اللہ عقل عطا فرمائیے ذرے دے وچوں ذرے دے برابر بھی نہیں اور دوسری جتنی عقل ہے سی ساری دی ساری اللہ نے اپنے پیارے محبوب نو عطا فرماتی ساری دی ساری عقل اللہ نے اپنے محبوب نو عطا فرماتی کہ ویکھو انسان کو عقل کتنی کی صرف ریت ذرے دو برابر بھی پوری کائنات گول کوئی نہیں عقل اور دنا بڑے بڑے بندے پر مالک دی عطا ہے نا اتنے ذرے تے برابر ہے فرمایا بل احیاء ولکن لا تشعرون اے جڑی تہاڈی عقل ہے اس گل نو تسلیم نہیں کر سکتی اے اتنی انہاں جو طاقت نہیں ہے کہ اے حساب لا سکے وہ بندہ کیویں زندہ ہوے وہ بندہ کیویں زندہ ہوے او اللہ اکبر کبیرہ میدان کربلا وے غازی عباس دا لاشا بھی سامنے پیا وے آنا محمد بھی خیمے دے اندر پیا نے شہزادہ قاسم بھی پیا وے اسی طرح پھر حضرت امام علی مقام نے جدو تیاری دا ارادہ فرمایا نا پچھوں آواز آئی بابا جدو بابے دی آواز آئی نا تے میرے امام نے مڑ کے حضرت امام علی مقام حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ نو آپ نے مڑ کے دیکھا نا کہ بابا بلاؤن والا کون ہے ایڈی سونی تے مٹھی آواز کون ہے جدو میرے امام نے مڑ کے دیکھا تے تشبیہ مصطفیٰ شبیہ مصطفیٰ جنہوں شہزادہ علی اکبر کیا جانتا ہے شہزادہ علی اکبر کھڑے نے میرے امام نے فرمایا بیٹا کیویں آیا ہے عرض کی دی بابا اجازت لین آیا ہوں فرمایا کدھر دی عرض کی دی حضور کربلا دے میدان اندر انہا بے ایمانہ دا مقابلہ میں بھی کروں گا میرے امام نے فرمایا پتر تو میرے نانا جان دی تصویر ہے اکثر آج بھی بچہ پیدا ہوئے نا گھر وچ کہندے نے پیو دے گیا ہے چاچے دے گیا ہے دادے دے گیا ہے فلان دے گیا ہے پر یاد رکھیا جو رب کعبہ دی عزت دی قسم او تے تشبیہ ماڑی موٹی پر اے اصل شبیہ مصطفیٰ بھی انہا دی شکل ہو بہو مصطفیٰ بکری ہے شہزادہ علی اکبر اللہ اکبر کبیرہ شہزادہ علی اکبر آن گیا آواز دیتی بابا میں اجازت لینی ہے میرے امام نے فرمایا بیٹا اجازت نہیں ملے گی فرمایا بابا ایک ہی میں ہو سکتا ہے بڑھا بابیوں میں سفید والے ہو جان وہ میدان کربلا دی اندر لڑ رہا ہوئے ادھر کڑیل جوانوں میں 18 سال دا جوانوں میں چردی جوانی بھی ہوئے اے بابا کیویں ہو سکتا ہے کہ پتر خیمیہ دی اندر انتظار کر رہے ہوئے باپ میدان جنگ میں لڑ رہا ہوئے نانا ایک قدی نہیں ہو سکتا بابا میں نو اجازت دیتی جائے میرے امام نے فرمایا بیٹا میری اجازت نالوں زیادہ حقدار ہے تیری پھپھو زینب اپنی پھپھو جان کو اجازت لے لے جو اجازت مل جائے دے چلا جائیں فرما اجازت کوئی نہیں اللہ اکبر کبیرہ میرا امام چلے آؤ یا کہ پھپھو نے دروازے تھے دستک دی تھی خیمیہ دی اندر داخل ہوئے پھپھو جانو کہتے نے پھپھو آج علی اکبر دروازے دے آیا ہے پھپھو جان سیدہ زینب باغ فرمانیاں نے بیٹا کیویں آیا ہے دیکھنا کیویں آیا ہے جواب آیا پھپھو اجازت لین آیا میدان کربلا دی اندر میں جانا چلنا وا اج نانے دے دی تے اوکھا ویلا آ گیا سیدہ
زینب پاک نے جڑا جواب دیتا انشاءاللہ تڑپ جائے گا جواب سن گئے سیدہ زینب پاک فرمانیاں نے بیٹا نانا میں تا تیرے نام دا صدقہ پتر دے کے لاغے آئیاں تیرے نام دا صدقہ پتران دا دے کے آئیاں پتر نانے دے دین تو قربان کر کے آگیاں تیرے نام دا صدقہ دیتا ہے لالا پترہ جے تینوں قربان کرنا ہے ہوندہ کہ میں پتران دا صدقہ کتی نہ دین دی تو میرے نانا جان دی تصویر ہے اے بیٹا علی اکبر جدو سانو نانے دی یاد آندی ہے اسی تینوں تک لینے سانو نانے دی یاد مٹ جاندی ہے اللہ اکبر کبیرہ جدو یہ گل کی دی گئی سیدہ زینب پاک فرمانیاں نے پتر اجازت نہیں میرے امام نے پھر اجازت اظہار کیتا سیدہ زینب پاک کو شہزادہ علی اکبر دی جدائی برداشت نہ ہوئی آپ زمین تے تشریف لے کے بے ہوش ہو گیا اے جدو زمین تے گریاں نے آپ نے شہزادہ علی اکبر ویکھ رہنے فوراً حضرت امام علی مقام آ گئے حضرت امام حسین آئے آن کے ویکھیا کہ بہن بے ہوش نظر آ رہی آنے آپ نے فرمایا بیٹا اپنی پھپھو جان دے قدمان دا بوسا لے یہ تیری پھپھو ہے انہیں تیری پرورش کی دیئے جے پیار نرار جدو بوسا لیں گا تیری پھپھو یہ ہوشی دے بے ہوشی دے وچوں نکل گئے ہوش آ جائے گا نا اللہ اکبر کبیرہ میرے امام شہزادہ علی اکبر آپ نے جدو بوسا لے آئے آپ جدو ہوش وچ آ گئیاں جدو ہوش وچ آئیاں شہزادہ علی اکبر دا اے بڑا باب حضرت امام حسین آپ فرماندے نے بہنا اے بے ہوشی دا کی راہ دے کیوں بے ہوش ہوئی آنے آپ نے فرمایا ویرا اس وجہ دے نار کیونکہ میں نانا جان دی تصویر نو گوانا نہیں چاندی میں نانے دی تصویر نو برقرار رکھنا چاندیا اللہ اکبر کبیرہ جدو ایک گل کی دی گئی شہزادہ علی اکبر نے فرمایا اے پھپھو اے تے دسنا میری تصویر ضروری ہے یا نانے مصطفیٰ دا دین ضروری ہے اللہ اکبر کبیرہ فرمایا کہ میری تصویر ضروری ہے یا نانے مصطفیٰ دا دین ضروری ہے یا نانے دا دین بچالا یا علی اکبر بچالا اللہ اکبر کبیرہ جدو ایک گل کی دینا تو پھر سیدہ زینب پاک علی دی تھی سی نا سیدہ زہرہ پاک دی تربیت یافتہ سی آپ نے پھر نانے دے دین کو ترجیح دیتی فرمایا علی اکبر تو تے ایک تیرے وغیرہ لکھا نانے دے دین تو میں قربان کر چھڑا لکھاں قربان کر چھڑا علی اکبر نانے دے دین دے آنچ نہیں آن دوانگی اللہ اکبر کبیرہ پھر شہزادہ علی اکبر اجازت نہیں آپ تیار ہو گئے جدو تیار ہو کے خیمیاں وچوں بارے آئے جدو خیمیاں وچوں بارے آکے سواری دے بیٹھے خیمیاں والے نو الوداع کیتا ہوں الوداع کہنے ہوئے آپ نے سواری نو آڈر دیتا ہے سواری چل رہی ہے سواری ٹرتی جا رہی ہے چل دیا جدو یزیدیاں دے سامنے گئی اے یزیدی جدو دوڑا لگ گیا اے جدو یزیدی دیا دوڑا لگیا کسے آواز دیتی کھتر جا رہے ہو جواب میں آیا اج لگ دائے قبر مبارک وچوں نبی محمد اٹھ کے آ گیا اے اللہ دا نبی آ رہے آئے اللہ اکبر کبیرہ جدو ایک گل کی دی گئی آواز دین والے نے کیا او واپس آ جاؤ اے ہور کوئی نہیں بلکہ اے شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر آ رہے اے شہزادہ علی اکبر آ رہے اے نانے مصطفیٰ دی تصویر آ رہے اللہ اکبر کبیرہ جو واپس آئے نا میرے امام نے خطبہ ارشاد فرمایا میرے امام نے فرمایا او دنیا والے پہچان دی کون ساڑھا گرانا ویکھو ساڑھی نسبت ویکھو کون اور میں نے تو ویکھو میں شبیہ مصطفیٰ یا کر جو حجب کی بات آ جاؤ پھر بے ایمانہ دولت دا
جدو انہوں نے دماغ دے ہوتے ایک دولت چڑھی ہوئی سی اور دنیا دی پیسہ مال انہوں نے سوار سی، پھر انہوں نے یہ گل سمجھ نہیں ہے، پھر اللہ اکبر کبیرہ پھر کی ہویا میرے امام حضرت شلانہ علی اکبر نے والے کرم دو بعد انہوں نے کوئی ایسا یزیدی دے وچ طاقت نہ ہوئی جڑا آپ دا مقابلہ کرے، کوئی طاقت والا نہیں سامنے آ جائے۔ آپ نے پھر کی کیتا، آپ نے اپنی سواری نو آرڈر دیتا، اے سواری کدی سجے گھس دیئے، اے کدی کھبے گھس دیئے، ہزارہ یزیدیاں نو واصل جہنم کرن دا بعد آپ دی زبان خشک ہو گئی، خشک ہو دا بعد آپ اتنی پیاس دی شدت دے اندر آ گئے، آپ نے اپنی سواری نو ایڈی ماری، خیمیاں والے رخ کیتا، جو تو خیمیاں والے جا رہے نے حضرت امام حسین باغ آپ نے ویکھیا یاندیانو، آپ نے فرمایا او بیٹا جی بابا، فرمایا اتھے ٹھار جا، گانا آئی عرض کی تھی بابا وجہ، فرمایا میں سخی حسین جڑی چیز اللہ دی راہ وچ دے دوا کدی واپس نہیں لئی، جڑی چیز اللہ دی راہ وچ دے دوا کدی میں واپس نہیں لئی، اس وجہ دے نارے اتھے ٹھہر جا۔ میرے امام نے فرمایا بیٹا کیویں آیا ہے؟ جواب دیتا بابا منو ایک کھٹ پانی دا میسر ہو جائے انہی دیر تک واپس نہیں آواں گا، جنہی دیر تک سارے دے سارے اللہ اکبر کبیرہ۔ جو تو میرے امام نے گل کی تھی تو شہزادہ علی اکبر نے فرمایا بابا وعدہ کرنا ہوا پانی دی ایک گھٹ مل جائے تو واپس جنہی دیر تک سارے واسطے جہنم نہ کر لواں۔ جو تو یہ گل کی تھی میرے امام نے فرمایا بیٹا پانی دا تینوں بھی پتہ نہیں ہے، پر ایک آج زبان دا بوسا لیا بابا، اس زبان دا بوسا لیا کی ہوئے گا؟ فرمائے او زبان ہے کہ جیڑی میرے نانے مصطفیٰ دی زبان دے نرمس ہوئی، اس زبان نے نانے مصطفیٰ دی زبان چوتی ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ جو نہیں گل کی تھی زبان چسائی، میرے امام نے سواری دے سوار ہوئے، پھر خیمیہ وال جدو خیمیہ وال میرے امام نے جدو زبان چوسن زبان میدان کربلا دا آپ نے رخ بدلیا میدان کربلا دی اندر جا رہے نے، اے یزیدیاں نو واصل جہنم کیتا، کرم دو بعد آواز آئی او یزیدیوں اگر انہا مقابلہ کرنا ہے اے دوڑی سامنے کوئی معمولی نہیں، اے علی دا پتر ہے، انہی رگا وچ علی دا خون ہے، او علی ہے جڑا خیبر نو ایک ہاتھ نہ روکھاڑ دوے، جڑا خیبر دا فاتح ہے، جڑا ہر میدان دا فاتح ہے، اس علی دا پتر سامنے کھلوتا ہے۔ اگر مقابلہ کرنا ہے یک بارگی دے نارے حملہ کرو نا، میرے امام دے یک بارگی دے نارے حملہ ہویا، میرا امام جدو جسم چھننی ہو گیا، میرا امام زمین دے تشریف لے کے آیا، زمین دے آیا آوازاں دی دیا المدد یا حسین، المدد یا حسین، آوازاں دین دینے بابا اج پتر دی مدد واسطے آیا نے، انہاں بے ایمانہ نے انہاں یزیدیاں نے گھوڑے دوڑاؤنے شروع کر دیتے، اے نبی دی آل دے اندے گھوڑے دوڑ رہے نے۔ پھر کی ہویا میرا امام پہنچے، آپ نے فرمایا پیچھے ہٹ جاؤ، انہاں نو پیچھے ہٹایا، میرا امام گاں دے آئے، میرے امام نے فرمایا اللہ اکبر کبیرہ، بیٹے نو اٹھایا، شہزادہ علی اکبر نو اٹھایا میرے امام نے گودی دی اندر، آپ نے اٹھا کے پیار کیتا، فرمایا پتر آخری ویلا ہے، کوئی آخری تمنا ہوئے، کوئی آرزو ہوئے دیتا آج تیرا باپ پوری کرے گا۔ کہنے لگے بابا ہوتے کچھ نہیں، بس ایک کوئی ترلا میں نہیں دے دسو میری بہن سغرا مدینے وچ کلی ہے، مدینے وچ کلیاں چھڑ گیا ایسی وعدہ کر دیا ایسی کہ میں تینوں لین واسطے ضرور آواں گا، پر میں اپنی بہن دا پتہ کرنا چاہنا، میری بہن دا منو پتہ لگ جائے میری بہن کس حال وچ ہے۔ میرے امام نے میدان کربلا دے اندر آپ نے ایتا کر کے اپنا ہاتھ مبارک بلند کیتا اور انہاں دو انگلاں نوں کھڑا کر کے فرمایا پتر انہاں انگلاں دے درمیان وچ ویکھ، لوگ کہندے نے کرسی دی لالچ واسطے یہ دیکھو،
میں کہا بھئی مانا جنہ دا حال ہے کہ انگلا بلند کرن تے میدان کربلا وچوں مدینہ شریف خا سکتے ہیں کہ 24 آزادہ لشکر انہاں دا کی بگاڑ سکتا سی یہ اشارہ کرتے تھے سارے یزیدی واسل جہنم کر سکتے سی پر انہاں ایک کم نہیں کیتا اللہ اکبر کبیرہ میرے امام نے انگلا بلند کی دیا انگلا بلند کرن تو بعد فرمایا بیٹا انہاں انگلاں دے درمیان وچ ویکھ جدو امام نے ویکھیا کہ باب علی دا ویڑا وے سیدہ زہرا پاک دا ویڑا وے نانے مصطفیٰ دا روزہ وے اللہ اکبر کبیرہ نظر آ رہے ہیں بی بی سکرہ روئی جا رہی ہیں نالے رومیاں نے نالے کھینیاں نے سب بردیسی وطنی آئے میں علی اکبر تو ہی موڑ محارہ وعدہ کر کے اے امڑی جایا تو لین نہ آئو سارا اللہ اکبر کبیرہ میرے امام علی مقام شہزادہ علی اکبر جدوں پہندہ عالم کیا ہے اس صبح میں آپ نے کلمہ شہادت نو بلند کیتا آپ دی روح پرواز کر گی انا للہ و انا الیہ راجعون میرے امام نے پتر دا لاشا مبارک اٹھا کے خیمیہ والے لے کے آئے نے میرا امام جدوں خیمیہ والے لے کے آیا جدوں خیمیہ وچ لے کے آئے آوازہ بلند ہویا ایسا روندہ یا آوازہ بلند ہویا میرے امام نے فرمایا نا کسی نے آواز بلند نہ ہوئے اے جو کچھ بھی ہو رہا میرے اللہ دی رضا ہے میں مالک دی رضا دے راضیاں اللہ اکبر کبیرہ پھر کی ہویا میرا امام تیاری فرمائی آپ نے فوراں جبہ پہنے آئے جبہ پہنوں دو بعد اپنے نانا جان دی دستار مبارک نو سجایا ہے ہاتھ وچ ذوالفقار حیدری تلوار پکڑی ہے آپ نے تیاری فرمان دو بعد اسی طرح خیمیہ وچے آئے خیمیہ وچوں چل دیا بی بی شہربانوں دے خیمیہ وچے آئے آپ نے فرمایا نہیں شہربانوں دنیا دے اندر رہنے ہویا کوئی حقوق اللہ حقوق دے وچ کمی آگئی ہوئے تے مفیدہ طلبگارا شہزادی بی بی شہربانوں مولیاں نے آپ نے فرمایا حضور کوئی بھی کمی نہیں رہی میں صرف ایک گل جاننا چاہنی ہوں حضور منو اے تے دسو نا جدوں کسے دی تھی اجڑ جاندی ہے اون دا سہاگ اجڑ جانا ہے او پھر کی کر دیئے بی بی اپنے پیکیاں دے ٹر جاندی ہے اپنے سوریاں دے پیکیاں والے ٹر جاندی ہے تے دسو نا میں کڑے پاسے جاواں میرے امام نے فرمایا نشہر بانوں کی کہنا چاہنی ہے جواب آیا حضور حضرت جی اے تے دسو نا جد لوکاں دیا اے اجڑن تھی تے ٹر جا دیا نے پہ گئے وہ کس پاسے جاوا نہ سورے رہنا پہ گیا اللہ اکبر کبیرہ آپ نے عرض کیتی ہے حضور میں کس پاسے جاوا میرے امام نے فرمایا نشہر بانو کبرانا تیرے کھل زین العابدین تیرے کھول اے زین پاک تیرے کھول اے سکینہ دے سغرہ دے حیننا اللہ اکبر کبیرہ میرے امام نے جنہوں تسلی دین دو بعد اپنی بہن خیمیہ وچ گئے تسلی دیتی ہے آپ نے فرمایا زینب پردے دار اپنے پردے دا خیال رکھنا ہے سیدہ زینب بولی کہنیاں نے ویرا میرے سر دے اپنی ماں دی
چادر تیرے سر دے نانے مصطفیٰ دی دستار تو چل دستار نہ گرن دئی میں اپنی اماں جان دی چادر نو گرانی دواں گی میں چادر دا خیال رکھاں گی میں ویرا تو دستار دا خیال رکھی اللہ اکبر کبیرہ میرا امام چل دیا جدوں امام زین العابدین دے خیمیاں وچ آئے امام زین العابدین دے خیمیاں وچ آئے جدوں خیمے وچ آئے اے بیمار بیماری دی حالت اندر میرا امام کھڑا ہویا فرمایا بیٹا لیٹ جاؤ عرض کی تھی بابا نانا آج تیرا پتر روے گا نہیں میں بھی جانا چلنا وا میرے امام نے فرمایا بیٹا تینوں اجازت نہیں عرض کی تھی بابا جدو میدان محشر ہوئے گا جدو میدان محشر لگیا ہوئے گا علی اصغر بھی جائے گا اپنی گردن وچ وجیا تیر بکھائے گا علی اکبر بھی جائے گا اپنا جسم چھن بھی ہویا تیران دینا تلواران دینا وہ اپنے نانا جان دی بارگاہ جو پیش کرنے گے بابا انہوں محمد بھی جان گے جناب قاسمی بھی جان گے اے بے بابا ابو بکر دے عمر بھی جان گے عثمان بھی جائے گا میں کی لے کے نانے دی بارگاہ بھی جاواں گا جواب آیا بیٹا خبرانا میرے امتحان دو بعد تیرا امتحان شروع ہونے والا ہے میرے امتحان دو بعد تیرا امتحان شروع ہونے والا ہے جدوں نانے دی بارگاہ وچ تو جائے گا ان ہتھ گڑیاں دے نشان بیڑیاں دے نشان نانے دی بارگاہ وچ لے جائیں گی اللہ اکبر کبیرہ میرے امام نے بیٹے نو تسلی دیتی فرمایا بیٹا آج تو چلا گیا تے حسین دی نسل مک جائے گی حسین دی نسل مک جائے گی اس وجہ دن تینوں نہیں اجازت دواں گا اللہ اکبر کبیرہ میرے امام نے تسلی دین دو بعد اپنی سواری کو لے آئے سواری دے کو لے آئے تے اکھاں وچوں ہنجو ہی آ گئے زارو کی دار اکھاں وچوں ہنجو چل رہے نے بی بی زینب نے خیمیاں وچ کھڑ کے ویر دا چہرہ تکے آوے ویر رو رہے آوے تے سیدہ زینب پاک بولیاں میں ویرہ کیوں رونا ہے علی اکبر کے آدھے رویا نہیں جناب قاسم کے آدھے رویا نہیں انہوں محمد گئے رویا نہیں ننہ 6 مہینہ دا علی اصغر گیا ویرہ رویا نہیں انہیں رون دی وجہ دے دسنا آپ نے عرض کی تھی بہنا جدو کوئی ویر ڈولی سوار ہوگا بہنا دے ویر دوڑ کے آ جاندے نے یار دے سنگی ساتھی آ جاندے نے ہون جدو آج حسین دی واری آئی جدو علی اکبر گئے حسین نے خود تیار کی دا جناب قاسم گئے حسین نے خود تیار کر کے بٹھایا جناب علی اصغر گئے حسین نے خود تیار کر کے لے گئے انہوں محمد گئے نا حسین نے خود تیار کیتا ہے آپ دے جننے سنگی ساتھی سارے آنوں سوار حسین نے کیتا ہے آج جدو حسین دی واری آئی ہن بٹھاون والا نظر نہیں آ رہا سیدہ زینب پاک بولیاں ویرہ کی کہنا چلا ہے آپ نے فرمایا چاہت نانا اے میرا جنو چلے تے جبریل براق تھما چاہت بابا علی خبر ول چلے تے سونے نبی آپ سوار فرما ہن بٹھاون والا کوئی نہیں جدوار حسین دیا اندروں بابر کا بی بی زینب بولی وے چڑھ امریدہ جایا اللہ اکبر کبیرہ
میرے امام نے فرمایا بین جدو وارو حسین لائے آیا بٹھامن والا کوئی نہیں رہا اج کلا حسین رہ گیا آپ نے بی بی زینب پاک فرما دیا نے بیجا گھبرانا اج وینو بین انجدہ سوار کرے گی رندی دنیا تک بین دی داستان اے زندہ رہے گی ساریاں بینہ کوئی وینو سواری دے سوار اس نیت نار کرنگی انہوں دا ویر دھلا بنے گا کوئی بینہ اپنے ویرانو سوار اس نیت نار کر رہی آنے کہ انہوں دا ویر دوسرے ملکہ دے اندر جا رہے آوے وے ویرا اج میں تینو سوار کرنیا انجدہ کرانگی دیاندی دنیا تک اس سوار دا بھی ذکر رہے گا تے بین دا بھی ذکر برقرار رہے گا اللہ اکبر کبیرہ میرا امام سوار ہویا سواری دے سوار ہون تو بعد پھر کی ہویا سواری نو آرڈر دیتا چل سواری ہے سواری ٹرتی نہیں جدو سواری نو آرڈر دینے سواری ٹرتی نہیں حتیٰ کہ کیویں کیا میرے امام نے فرمایا سواری نو سواری کی کل بے وفائی نہ کر ہون دے وفا کرندہ ٹائم آیا ہون تو چل دی نہیں بھئی سواری نہیں زبان حال میں چبولی کہنے لگی حضور میری کی مجال آڈر تو ڈائیو وے ٹرانا میری کی مجال حضور میں نوی آڈر بچو خیمیاں بچو رکن دایا آیا میرے امام نے مڑ کے رکھیا اے ننی جی بچی ہے نام سکینہ ہے خیمیاں بچ بیٹھ گئے آپ نے حد بن کے عرض کی تھی او سواری ہے جاوینا میرے ویر علی اکبر نو لے گئی آنا محمد نو لے گئی کئیاں نو لے گئی ہے واپس زندہ کوئی نہیں آیا سواری ہن نہ جائیں میرا بابا رہ گیا ہے ہن لے کے نہ جائیں میرے امام نے تھلے اترے آپ نے بچی نو سینے نار لایا سینے نار لاؤں تو بعد دلاسہ دیتا فرمایا بیٹی اپنے باپ دا امتحان اوکا نہ کر دس کی گلے میرے امام دی بیٹی بولی فرما دیا نے بابا میں سنے آئے یتیم میں نو کہہ رہے نہیں سکینہ تو یتیم ہونے والی ہے بابا میں نو دس یتیم کنو کہنے میرے امام نے فرمایا بیٹی چند گھڑیاں ٹھہر جاؤ تیرا بابا رضائے الہی وچ شہید کر دیتا جائے گا جنہ دے سر دے باپ دا سایہ نہ ہوئے انہوں یتیم کہندے نے انہوں یتیم ہو جاندے نے میرے امام دی بچی بولی بابا پھر منو چھڑ کے نہ جایا جائے میں یتیمہ دا بڑا برا حال میں کیا یتیم دیوارہ نہ لگ کے رونے وے کہنے بابا منو نہ چھڑ کے جایا جائے بابا جے تسی چھڑ کے چلے گئے منو کون سلائے گا بابا تینو دے پتا ہے رات نو انی دیر منو نیند نہیں آندی جنی دیر تک بابا تیرا سینہ نہ ہوئے میں سینے تے چڑھ کے سوانا میرے امام دی بچی نے جنہوں ایک گل کی تھی میرے امام نے فرمایا بیٹی ان قانون بدل گیا ہے میدان کربلا دی اندر دستور بدل گیا ہے آج تو بعد تو اپنی ماں شہر بنو دینار سوئے گی تے تیرا ویر علی اصغر اپنے باپے حسین نار سوئے گا اللہ اکبر کبیرہ میرے امام نے بچی نو دلاسہ دیتا سینے نار لایا آپ نے فرمایا بیٹی اپنے باپے دا امتحان اوکھا نہ کر میرے امام نے سواری دے سوار ہوئے میدان کربلا دے اندر آگئے جدو کربلا دے میدان اندر آئے آپ نے خطبہ ارشاد فرمایا حج بھی بعد آ جاؤ حسین علی دا لال اے زہرہ دا پتر ہے
مہر نبوت دے کھلن والا حسین تواڈے نال وعدہ کردا ہے اونی دیر جنت نہیں جاواں گا جنی دیر تک تھانوں نال نہ لے جاواں گا یزید دی بیعت توڑ دیو حسین دی بیعت کر لاونا اللہ اکبر کبیرہ انہاں بے ایماناں نے کوئی گل اثر نہ کی تھی انہاں نے آگیا حسین وعد نہ کر یا بیعت کر لے یا لڑائی کر میرے امام نے فرمایا ٹھیک ہے میرا امام میدان کربلا دے اندر اتریا واصل جہنم کردیاں کئی کافرانو واصل جہنم کیتا کرن تو بعد میرا امام حضرت علامہ اقبال نہ عقیدہ پیش کرنا چاہنا علامہ اقبال نے اپنا تخیل لفظان دے اندر پیش کیتا کہندے نے لوگ کہندے نے بڑی جنگ ہوئی بڑی لڑائی ہوئی میں بھی کہنا وہاں بڑی جنگ ہوئی ہے جنگ دی ہوئی میرے امام نے جہاد دا فریضہ ادا کرتے آیا ہوں میں نج یزیدیاں نو واصل جہنم کیتا اور یاد رکھ لا میرا امام جنگ دے ارادے نار نہیں گیا جنگ دے اندر جنگ لڑن واسطے بندہ جاوے پھر 6 مہینے دے بچے نہیں لجائے جاندے پھر چردی جوانی دے کڑیل جوانہ دی ضرورت ہوندی ہے میرے امام نے بچیاں نو نال لے آکے دسیا او لوگو اسی جنگ واسطے نہیں آئے بس نانے دے دین دے محافظ بن کے آئے ہیں نانے دے دین واسطے آئے ہیں اللہ اکبر کبیرہ میرے امام نے پھر کی کیتا اس جگہ دے علامہ اقبال بولیا طاقت ہوندے اے نہ زور نہیں لایا تے ٹر گئے دنیا تو من رضا وہ ٹر گئے پیاسے دنیا تو اے دین دنیا دیسا میرا امام جدو حملہ ہویا میرا امام زمین دے تشریف لے آیا حتیٰ کہ میرے امام دے بڑا ظلم ہویا تلواراں دے نال نیزیاں دے نال میرے امام دے جسم مبارک میں چھن نہیں کیتا گیا اور حتیٰ کہ آپ دے جسم مبارک کے گوشت دے لوٹھڑے بن کے زمین دے گردے رہ میرے امام جدو زمین دے تشریف لے کے آئے میرے امام نے ایک بے ایمان کا بدیا میرے امام نے فرمایا بے ایمان نہ ٹھہر جا ایتے لوگ یہ بھی کہندے نے کہ میرے امام دے چڑھ کے بیٹھ گیا پہلا اتنا نہیں کسی دی مجال ہے بے سینہ حسین دا ہوئے علی دا پتر ہوئے لال علی دا ہوئے تے کوئی چڑھ کے سینہ دے بیٹھ جائے کبھی ہو سکتا ہوئے اللہ اکبر کبیرہ میرے امام نے آپ نے جب گل سنی آپ نے فرمایا بے ایمانہ 10 ٹائم کی ہویا کیا لگا زور دی آزانہ آ رہی ہیں میرے امام نے جب یہ گل سنی آپ نے فرمایا اچھا فرمایا پیچھے ہٹ میرے امام نے تجمع کیتا میدان کربلا دے اندر رب دی عبادت دا خیال آ گیا کہ نماز دا ٹائم ہے نماز نہیں تلی میرے امام نے فرمایا او دنیا والے صفاں دے کھڑ کے تے ایسیاں تے پکھیاں دے تھلے تے کلینہ دے کھڑ کے نماز پڑھنی بڑی سوکھی ہے میدان کربلا دے اندر تپدی ہوئی ریت دے اوتے تے تیراں دی چھان دے تھلے تلواراں دے نال ہوئے جسم چھننی ہویا او دے وچ نماز پڑھنی اے بس سکی حسین دا کام ہے ایسی نماز ادا کیتی میرے امام دا سر سجدے وچ گیا ظلم دی تلوار اٹھی گرج دی چمک دی ہوئی تلوار اٹھی میرے امام دا سر تن نہ جدا کیتا جدو میرے امام دا سر تن نہ جدا ہویا انہاں یزیدیاں بے ایمانہ نے جشن منائے پر میرے امام دا ایکو نظریہ سی ایکو ہی گل سی میرے امام نے کوئی فرمایا بس اوندی آن رہ جائے اوندی شان رہ جائے اوندی آن رہ جائے اوندی شان رہ جائے لٹ جائے پائیں چوک حسین دی اج یارو بس زندہ نانے دا اسلام رہ جائے کہندن تتی سیکھ تے مکھن بکونا بیٹا ڈائیوں کا کمے تتی سیکھ تے مکھن بکونا بیٹا ڈائیوں کا کمے بچڑے کوہا کے دین بچونا بس سخی حسین دا کمے اللہ
اللہ اکبر کبیرہ میرے امام دا سر نے دے گیا جدو سر نے دے اٹھانے آ گیا تر زمین دے پہ آوے سر نے دے پہ آوے اللہ دا قرآن کہہ رہے آوے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جڑے لوگ اللہ دی راہ وچ قتل کر دیتے جان انہاں نوں مردہ نہ آکھو بل احیاء وَلَكِنْ لَا تَشْعُرُونَ بلکہ وہ زندہ نے تہاڈیاں عقلاں شعور نہیں رکھ دیاں میں کہنا وا کیویں زندہ نے آ پھر اج حسین دا عمل ویکھ لا سر میں سے دے میرے امام نے اللہ دے قرآن دی تلاوت کی تھی قرآن پڑھ رہے ہیں تو قرآن پڑھ دیا کی کہنے نے آپ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ فرمایا او دنیا والوں اللہ دا قرآن کہندا ہے جڑے اللہ دی راہ وچ شہید ہو جان انہاں نوں مردہ نہ کہو بلکہ او زندہ نے تہاڈیاں عقلاں شعور نہیں رکھدیاں میں کہیا ذرا جی تے دسو نا کیویں زندہ نے میرے امام نے چڑھ کے میدے تے تر زمین تے نے قرآن دی تلاوت کر کے دسی فرمایا انج زندہ ہے جویں حسین دا سر قرآن دی تلاوت چڑھ کے میدے تے پیا کرتا ہے فرمایا انج زندہ شہید انج زندہ ہوتا ہے کہ جویں سر نے دیتے ہوئے اللہ اکبر کبیرہ تے پھر بھی قرآن دی تلاوت بھی کرتا ہے قرآن بھی پڑھتا ہے اللہ اکبر کبیرہ پھر شام دا ویلا ہویا انہاں بے ایماناں نے جشن منائے جڑے خوشی دے وچ آن کے شراباں دے ڈرامے بازی تے کنجریاں نچاؤن نا اے حسینیاں دا کم نہیں اے یزیدیاں دا کم ہے خوشی دے ویلے قرآن دی تلاوت کرنا اپنے مالک دا ذکر کرنا اے کوئی حسین دا بھی شان ہے اے کوئی حسینیاں دا کم ہے اللہ اکبر کبیرہ آؤنے 14 دستاؤں آلی لوگاں نے اپنے موٹر سائیکلاں دے جو سلنسر بھی اتار کے بازاراں دے نکل کے لوگاں نے بھی تنگ کرنا ہے فضول خرچی دے اندر تیل ساڑن کے دسن کے جشن خوشی منا رہے ہیں اور انہاں شہیدان دی داستان نہیں یاد آتی کہ جنہاں راوی دی ساری عمر زمین دسیا راوی نے دسیا کہ پانی دی جگہ دیا جو خون بہ رہا ہے وہ لوگ نے جنہیں اس ملک دی خاطر اپنی جاننا پیش کی تھی وہ کہندے تھے پھر لوگوں نے دا خون اور انہاں دی روحاں کہندیاں تے ہونگیاں کس قوم دی خاطر اسی اپنی جاننا دیتی اس قوم دی خاطر کہ جنہاں نے ساڑیاں روحاں اور جس راوی دے اندر ساڑا کھون بیا اسے راوی دے کنڈے تے کھڑ گیا موٹر سائیکلاں دے سلنسر اتار کے اپنے جشن پہ منا رہے ہیں اے حسینیاں دا کم نہیں حسینی اوہی ہوئے گا خوشی ملے یا غم ملے خوشی ملے یا غم ملے اس وقت خوشی دے ٹائم بھی اوکھے ویلے بھی اللہ دے قرآن دی تلاوت کرتا ہے یا ذکر خدا کرتا ہے یا ذکر مصطفیٰ کرتا ہے اے حسین پاک اوکھا ٹائم ہی ہوئے جڑے اوکھے ٹائم خوشی آ جائے ابیاں شادیاں دے آ جان لو جی اللہ خوشی دیتی فلانے کنجر نو بلا لو فلانیاں کنجریاں بلا لو یاد رکھ لینا رب کعبہ دی عزت دی قسم ممبر رسول دے بیٹھ کے گل کر رہے ہیں انہاں دے نال حسین دے نال انہاں دا کوئی تعلق نہیں حسینی وہ ہوئی ہے جڑا حسین دے مشن نو سمجھے جڑا حسین پاک دے قربانی نو سمجھے کہ اپنے میدان کربلا دے اندر کادی ضرورت سی 6 مہینے دے بچے علی اصغر کادی ضرورت سی کہ نانے مصطفیٰ دی تصویر دی بھی جسم دے چھننی ہو گیا انہوں قربان کیوں کیتا اپنے ویر حسن دی آخری نشانی جناب قاسم نے کیوں قربان اپنے ساتھی کیوں قربان کیتے کادی اپنی جان دا بھی نظرانہ پیش کیتا اپنی بچیاں میدان کربلا وچ چھڈ کے اپنی جان دے چھڈی کیوں دیتی آپ نے دسیا لوگوں اپنے رب نو یاد رکھیا نانے مصطفیٰ دی شریعت تو پھر آج نا ان نانے دے دین دی خاطر آج نانے دے دین دی اوکھا ویلا دے حسین قربانی دے کے جا رہا جی اوکھا ویلا آجے دے پچھا نہ ہٹیا جے اپنی جانہ دے جائے توڑی جان حسین دی جان نارو قیمتی نہیں ہے گی توڑے بچے حسین دے علی اصغر نارو قیمتی نہیں ہے گی توڑے یار حسین دے یارہ نارو زیادہ قیمتی نہیں ہے گی اللہ اکبر کبیرہ نعرہ تو ساڑھا حسینیت والا ہے پر کم ساڑھے سارے کے ذکر اوکھا ویلا آ جائے تاہمی اسی یزید والا کم کرنے ہیں آنی تا ویکھ لو جو بھی اوکھا ویلا آ جائے کسی نے کہا فوت کی اللہ نہ کرے مرنا ساری دنیا میں
نہ بیبیاں نو پردے دا خیال وال نوچن گیا یہ کیڑی شریعت دے وچ لکھیا کہ وال نوچن کیا میدان کربلا نارو بھی زیادہ تواڈے گھر اور میرے امام نے دسیا جو بھی ہو جائے تواڈے پردے دا خیال تساں ضرور رکھنا ہے پردے دا خیال ضرور رکھنا اللہ اکبر کبیرہ میرے امام نے دسیا کہ لوگوں نانے مصطفیٰ دی شریعت دا ضرور تابعدار رہا جائے نانے مصطفیٰ دی شریعت نو نہ جتنے بھی ظلم ہو جائیں جتنے بھی ظلم دے پہاڑ ٹوٹ جائیں پر مصطفیٰ دی شریعت پھر بھی پہلے نانے مصطفیٰ دے دین اور وفا کریا جو سجنوں میرے حسین نے اپنے بچے قربان کی اپنی جان دیتی صرف ایک کوئی مقصد سی نانے دا زندہ اسلام رہ گیا انشاءاللہ اگلا جمعہ مبارک انشاءاللہ میدان کربلا تو یزید